میرے تو توڑے آقا نبی رام شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ نبی جن علیہ السلام حضور نے فرمایا میرے پیارے صدیق جی سونا حکم ہوئے فرمایا صدیق تسا میری بڑی خدمت کی ہے صبح نال دوپہر نال شام نال رات نال میں سوئے پیارے صدیق غاراں دے نال پہاڑاں دے نال اے صدیق منگو جو منگو گے عطا کر دیتا جائے گا حضرت سیدنا صدیق اکبر یار غار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کر دینے کملی والیا صدیق تے چاہتا ہے النظرو الہ وجہ رسول اللہ چہرہ تواڈا ہووے اکھاں میریاں ہون حضور میں تواڈا جلوہ ویندا رہاں حضور میں تواڈی زیارت کردا رہاں حضور میں تواڈا دیدار کردا رہاں ایدا نا قلبی تعلق ہے ایدا نا ایمان کامل ہے ایدا نا ایمان صادق ہے کہ چلو مسلمانوں حضور دے وصال دا وقت آخری ایام حضور دی طبیعت نساز شدت دا بخار صحابہ عرض کیتے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے سونیا تواڈی طبیعت نساز ہے شدت دا بخار ہے حضور جی تو تسی جماعت کران واسطے تشریف نہ لیاؤ حضور تواڈے مصلی تے کھڑیاں ہو گئے توجہ حضور تواڈے مصلی تے کھڑیاں ہو گئے جماعت کران دی کینوں اجازت ہے میرے تے تواڈے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں میں نہ آیا واں او دے میرے غلام سیدنا صدیق اکبر نوں اجازت ہے حضور نے صدیق اکبر دا نام کیوں لیا ہے میرے نبی جاندے نے میرے تو بعد تو وڈا مصلی دا حقدار کوئی نہیں میرے تو بعد تو وڈا قرآن نو سمجھن والا کوئی نہیں میرے تو بعد تو وڈا شریعت نو جانن والا کوئی نہیں میرے تو بعد تو وڈا معرفت تصوف نو سمجھن والا کوئی نہیں لہذا صدیق حقدار ہے حضور نے سیدنا صدیق اکبر دا نام لیا ہے کہ سیدنا صدیق اکبر مصلی امامت تے کھڑے ہو کے جماعت میں کرانے نے تے جڑے پیچھے کھلوتے نے مسلمانوں او کوئی میرے تواڈے ورگے نمازی نہیں نالے نماز پڑھی جانا نالے دنیا دے خیالاں چ مست رہنا او جڑے پیچھے کھلوتے نے انج کہہ لو ایمان دے ماڈل کھلوتے نے ایمان دے نمونے کھلوتے نے اللہ ہستیاں کھلوتیاں نے وچ نفوس قدسیہ بھی موجود نے میرے نبی حجرہ عائشہ دے اندر تشریف فرما لے میرے نبی دے ذہن وچ خیال آیا اج میں یار نو مصلی امامت کھلا رہا ہے میں بیٹھا تے صحیح میرا یار میرے مصلی دے کڈا کو سونا لگدا بھائی گزارش ہے کہ خطیب پاکستان دی مسجد تے چھوٹا وے کہ روند نہ مارو میرا تواڈے تے بہتا ہے ایک تے میں قاری صاحب تے استاداں دا پتر ہاں دوجا میں انہاں دا چھوٹا ویر ہاں کیوں جی صاحب میرا بہتا ہے تے اونج ساڈے بزرگاں تے سانوں دسیا کہ پتر راہ والی دے بچے بچے دے تواڈے تے بڑے احسان نے اسی تواڈے احساناں نوں یاد رکھی بیٹھے ہاں مہربانی ہے تواڈی کہ تسی دین واسطے وقت بھی صرف کر دے ہو مال بھی صرف کر دے ہو اولاداں بھی دین واسطے وقف کی کھلوتے بیٹھے تے مہربانی ہے تواڈی تو ان حرکت وچ ویسے بڑی برکت ہے لباں نوں کھولو تے انشاءاللہ لطف بھی آوے گا سرور بھی آوے گا آندے نے جڑے کام آئی ہوئی ہے نا وہ کام پورا کر کے ہی جانا چاہیے تے اسی آئے ہیں تقریر کرن تسی آئے ہو سبحان اللہ کہن انج نہ کرو محبت نال بولو جڑی میں تقریر ہون تک کر دیتی ہے نا یہ میں بڑے پیار نال کر دیتی ہے تو چونکہ میرا علاقہ ہے میرا ڈیرہ ہے جند جان ہے تو اسی مہربان ہو ساڈے تے کوئی گل نہیں مینوں بھی اینی کوئی اجازت ہے ہن جڑے بندے اچھی سبحان اللہ نہ آکھی میں کرسی چھڈ کے اوتھے آ جانا میں کہڑا زرداری ہاں پولے بھی پیندے رہن تے اوتے بیٹھا رہواں تے میں کرسی چھڈ کے اوتھے آ جانا ہے میں آ جانا جڑے بندے اچھی سبحان اللہ نہ آکھی اونوں میں ایتھے کھڑا کرنا ہے تے او دے کولوں میں دعائے قنوت سننی ہے اے ہن اگوں جویں تہاڈا فیصلہ چاند صاحب تسی بھی بولو سارے آکھو سبحان اللہ
بڑی مہربانی اس واسطے ذرا محبت کا مظاہرہ فرماؤ. اللہ تمہیں سلامت رکھے آباد رکھے. حضرات گرامی توجہ جانا میرے تو توڑے آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ 5 دفعہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے تو توڑے آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور حجرہ عائشہ اندر تشریف فرمانے. میرے نبی دے ذہن وچ خیال آیا اج میں یار نو مصلی امامت دے کھلا رہا ہے. میں ویکھاں تے صحیح میرا یار میرے مصلی تے کڈا کو سونا لگدا ہے. میرے نبی نے حجرہ عائشہ چوں حضرت رات کو پردہ پیشاں کیتا ہے تے دوران نماز سیدنا صدیق اکبر نے کعبے پل رخ پھیر کے مصطفیٰ بل کر چھڑیا. حضرات اے دا نا قلبی تعلق ہے, اے دا نا ایمان کامل ہے, اے دا نا ایمان صادق ہے. سارے صحابہ نے رخ نبی پاک وال کر دیتا ہے, حضور وال رخ ہو گیا. صرف سیدنا صدیق اکبر نہیں بلکہ سارے صحابہ دا رخ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وال ہو گیا ہے. اللہ اکبر کبیرہ. ہن صحابہ بھی سرکار نو ویکھی جان. سیدنا صدیق اکبر دا رخ نبی پاک وال, مولا عمر دا رخ نبی پاک وال, مولا عثمان دا رخ نبی پاک وال, مولا علی مولا علی کائنات دا رخ نبی پاک وال. سارے صحابہ حضور نو پہ ویندے نے, سارے صحابہ حضور دی زیارت پہ کردے نے, حضور دا جلوہ پہ ویندے نے. اللہ اکبر کبیرہ. مسلمانوں ایسے مقام تے عاشقان دے سلطان حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ انہاں بڑے کمال دی ترجمانی کی دی ہے. عاشقان دے سلطان فرماندے نے اے تن میرا اے چشی ماں ہووے تے میں مرشد ویخنا رجا ہوں تے لولو دے اے مڈ لکھی لکھی چشمہ ایک کھولا ایک جا وہ اتنا ڈٹیا سب رنا آوے اتنا ڈٹیا سب رنا آوے اور کی دیوال بجا وہ اتنا ڈٹیا سب رنا آوے اتنا ڈٹیا سارے کہہ دو ذرا سبحان اللہ. جڑے پیچھے بیٹھے ہو جنہوں جنہوں منہ زبانی یاد ہے تسی بھی کہہ دو سبحان اللہ. ماشاءاللہ. ہن تے ناظم صاحب بھی آ گئے نے. ہاں کام تے انجوں سیدھا ہو جائے دب کے آکھو سبحان اللہ. بڑی مہربانی حضرات توجہ جانا, بڑی مہربانی. عاشقان دے سلطان حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے کیا کمال دی ترجمانی کی دی ہے. آپ فرماندے نے اتنا ڈٹھیا اے سب رنا آوے اور کی دیوال بجا مرشد دادی دھار ہے با مرشد دادی دھار ہے با مرشد دادی. میں کسی نقشبندی دے پیر دی گل نہیں کردا, کسی چشتی دے پیر دی گل نہیں کردا, کسی سورفردی دے پیر دی گل نہیں کردا, کسی نظامی دے پیر دی گل نہیں کردا, کسی جناب والا قادری دے پیر دی گل نہیں پہ کردا. میں تے نبیاں دے پیر دی گل پہ کرنا. ہر بندہ اپنی اپنی عقیدت محبت کا مظاہرہ کر کے بابا سے بلند بول کے کہہ دے مرشد دادی مرشد دادی
ہو مرشد دادی اے مینوں لاکھ کروڑ جا حضرات سیدنا صدیق اکبر نے رخ نبی عزیز سرکار نے صرف پردہ پیشہ کیتا ہے حضور تے اون لگے سن نا عزیز پردہ پیشہ کیتا ہے تے ساری جماعت دا رخ نبی پاک وال ہو گیا ہے دو شریعت دیاں حداں ٹوٹیاں پر نماز نہیں ٹوٹی دو حداں ٹوٹیاں نے شریعت دیاں دو پہلی حد دے وے کہ نماز دے دوران کعبے والوں رخ پھر گیا ہے دوسرا جدو نبی پاک نے آکھیا ہوئے گا صدیق تے دوران نماز صدیق نے کوئی جواب نہ دیتا ہوئے گا جدو سونے بلایا ہوئے گا جی سونا حکم ہوئے فرمایا نماز ایتھو ہی مکمل کر لو نماز ایتھو ہی مکمل کی تھی تے کسے صحابی نے مگر یہ گل نہیں کی تھی صدیق کعبے والا رخ پھر گیا ہے لہذا نماز ٹوٹ گئی ہے دوبارہ مڈوں پڑی جائے صحابہ دا ایمان ہے سرکار دی زیارت دا نا ہی تے نماز ہے حضور دی زیارت دا نا ہی نماز ہے اج وہابیاں دیوبندیاں اپنی کتاباں دے اندر لکھیا ہے نماز دے اندر نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے بیل کدے دے خیال نال نہیں ٹوٹدی نبی دے خیال نال نماز ٹوٹ جاندی ہے میں آنا عقل دے آنے لا فتوی صدیق اکبر دے صدیق نو خیال نہیں آیا بلکہ اللہ دا یار آپ آیا